آکھے بھائی کہ ہک پھٹ گئے بشر دے پھوٹیاں دا، عنوان لکھیندیاں ہنج وہہ پئی۔ جیندی جیندیاں ماں شودی مر مک گئی، اوہدے ضان لکھیندیاں ہنج وہہ پئی۔ اور لگے واصف روگ جوانیاں دے، ارمان لکھیندیاں ہنج وہہ پئی۔ سنج کیتیاں رفاقت وسدیاں جائیں، گستان لکھیندیاں ہنج وہہ پئی۔ ہن جس ہستی نوں میں دعوت دین لگا، انہاں دے ہی شعر نال میں انہاں نوں سٹیج تے دعوت دیساں کہ توں باوفا ایں عظیم تیرے، توں باوفا ایں عظیم تیرے، اعظم مبارک دی مہربانی۔ توں ساڈی محفل سجاون آیا ایں، کرم مبارک دی مہربانی۔ اور دلوں ہو کے ندیم تیرا شکر گزار ہاں کہ ٹائم کڈھے غریباں کیتے، قدم مبارک دی مہربانی۔ جناب مہر اللہ دتہ ندیم صاحب تے نال ہن ہک چھوٹی ہک ریکویسٹ وی کرساں کہ ہر کہیں حصے دے غم سنائن، ارمان باقی ندیم کاݨ ہن۔ ندیم صاحب، ارمان سناؤ۔ قبلہ شاہ جی۔ مویاں من پھٹیوڑے کیتے، بھیلے پٹی ودھی نہیں۔ مویاں من پھٹیوڑے کیتے، ویلے پٹی بدھی نہیں۔ واہندے راہندے اتھرو اکھوں، ہالیں لگے کدھی نہیں۔ مویاں من پھٹیوڑے کیتے، ویلے پٹی بدھی نہیں۔ واہندے راہندے اتھرو اکھوں، ہالیں لگے کدھی نہیں۔ اور حیلے ہوٹے کر کر تھکی، نیک وسیلہ بنیا نہ۔ سکاں چاہواں دھرتی چھانی، چیز گواچی لدھی نہیں۔ یہ